اولاد دا حق ہے ماں باپ واسطے استغفار کرے، اولاد دا حق ہے ماں باپ واسطے دعائے مغفرت کرے، اولاد دا حق ہے ماں باپ دے خونی رشتیاں نال تعلق گنڈی رکھے۔ رشتے دو قسم دے ہوندے نے، تسی بھی سمجھ دیو۔ ایک وہ رشتہ ہے جڑا تو تے میں بنانا ہے، تعلق نہ بنا لیا، کوئی رشتہ لے دے لیا، کوئی منڈا ویا لیا، کڑی ویا لئی، اے رشتہ ہے۔ اے ساڈے رشتے بنائے جو ٹوٹدے نے نا، انہاں دے نام مک جاندے نے۔ تے جڑے رب رشتے بنائے نے، چاہے ساری زندگی کوئی بھرا نہ بولے نہ بولے، بھرا بھرا ہی رہنا۔ میرے نبی پاک نے فرمایا میرے نبی پاک نے فرمایا ابے تے امی دے جڑے رشتے دار نے، خونی رشتے نے، انہاں نال نبھانی رشتے داری، انہاں دا احترام کرنا بھی تیرے ماں باپ دا حق ہے۔ جڑے تہاڈی ماں تے باپ نے کسے نال وعدے کیتے ہون، وہ وعدے نبھانا بھی اولاد دا، اچھی بولو سارے، اولاد دا حق ہے۔ اور بھائیو میرے آقا تے اتھے تک بھی کردے سن، ذمہ داری نال بات کر رہا ہوں میں، ہر جگہ تے اپنی بات ہر گل دا جواب دین واسطے تیار ہاں۔ میرے آقا تے اس حد تک کردے سن کہ جدو کوئی بکرا یا بکری ذبح کردے نا تے سرکار گوشت دیندے کہ اے حضرت خدیجہ دیاں سہیلیاں نوں دے کے آؤ، کیونکہ خدیجہ اے گوشت اپنی فلاں سہیلی نوں بھیج دی سی، اج اے او دی سہیلی کول گوشت جائے گا، خدیجہ دی روح قبر وچ خوش ہو جائے۔ اس واسطے کہ ماں باپ دے تعلق دارانا، رشتہ دارانا، خونی رشتہ نہ تعلق نبھانا میرے نبی پاک علیہ السلام دا حکم ہے، آپ دا فرمان ہے۔ اور اس تو بعد اگلی گل، بس ٹائم بہت ہو گیا، آخری بات کر کے دیکھو، ماں باپ آپ کو بھی پتہ ہے سب نے کہ ماں باپ جیا انمول تحفہ دنیا تے نہیں، اللہ تو بعد والدین نے کہ جڑے تواڈے دنیا تے آن دے دا سبب بنے نے۔ نبیاں پیغمبراں نے اپنی ماں دی عزت کی، اونچی بولو ذرا سبحان اللہ۔ اور ساڈے نبی پاک فرمایا اے جملہ سنو، آپ نے فرمایا کہ کاش میں محمد عشاء کے فرض پڑھ رہا ہوتا، میری ماں مجھے ایک مرتبہ آواز دے کر کہتی بیٹا محمد ادھر آؤ، فرمایا میں وہ فرض نماز چھوڑ دیتا، ماں کی بات پہلے سنتا۔ نوجوانوں جب تم موبائل پہ بیٹھے ہو نا، ماں اور باپ آواز دے موبائل کو چھوڑ دیا کرو، ماں باپ کی عزت کرو، ماں باپ کی بات سنو، کیونکہ اسی میں تمہاری فلاح ہے۔ دیکھو 13-14 لاکھ روپیہ لگتا ہے حج کرن دا، کتنا لاکھ؟ 13-14 لاکھ، تے جے عمرہ کریے تے 4 لاکھ تے اودے تے بھی لگ جاندا، ایویں گل ہے نا؟ تے پھر پتہ نہیں قبول ہونا کہ نہیں۔ ساڈے پیسے پتہ نہیں کیوں جے نے جڑے کما کے رکھے نے جھوٹ بول بول کے، پتہ نہیں قبول ہونا کہ نہیں۔ سرکار فرمایا ماں تے باپ دا چہرہ ایک باری پیار دی نگاہ نہ جدوں اولاد پتر یا دھی تکے، فرمایا ایک باری ویکھن نال ایک حج دا ثواب انہاں دے نامہ اعمال وچ لکھ پکی بات ہے میرے نبی پاک فرمایا۔ ساری دنیا دی گل جھوٹی ہو سکتی ہے، نہ اللہ دا قرآن جھوٹا ہو سکتا ہے، نہ کملی والے دا فرمان جھوٹا ہو سکتا ہے۔ ایک دن حلیمہ سعدیہ نبی پاک دی بارگاہ چاہیے، سارے حلیمہ بھی کہہ دو سبحان اللہ۔ حضرت عمر کہندے نے سرکار بڑی عزت نہ لیا کے اماں جی نے بٹھایا، بیٹھے دی گلاں کردی دی، ادھر ویکھو حضور کدے اماں دا پڑھ کے چومڑ، کدے حضور اماں دا متھا چومڑ، اماں نال گلاں کیتیاں، اماں جان لگی بڑے تحفے تحائف دتے تے حضرت عمر عرض کیتی سونا اے مائی خوش نصیب کیڑی مائی سی؟ آپ فرمایا تینوں پتہ نہیں میری ماں حلیمہ سعدیہ کہتا جنہیں دودھ پلایا دودھ ہی شادی۔ تو پھر میں نو کہن دو ذرا محبت نال، شہر کہندا ماں مرے تے مک جاندے ماں پہ، تے باپ مرے گھر ویلا، او بھایا باج محمد بشار،
صحابی رسول حضرت علقمہ دا نام ہے، سارے کہہ دو رضی اللہ تعالی۔ صحابی دی بڑی شان ہے، ساری دنیا دے غوث کتب ابدار رل جانا، جیڑے صحابی نے بس کلمہ پڑھیا موت آ گئی، کوئی نماز نہیں پڑھی، کوئی روزہ نہیں رکھیا، ساری دنیا دے غوث ابدار کتب رل کے بھی اس صحابی دی شان نہیں پہنچا۔ جو جڑے صحابی سن نا آخری وقت آیا تے جڑا نا کلمہ نہ جاری ہوئے، گھر والے کلمہ پڑھن تے زبان تے کلمہ نہ جاری ہوئے۔ انہاں دی بیوی نے نبی پاک بل پیغام کر لیا کہ علقمہ دی زبان تے کلمہ نہیں جاری ہو رہا، ٹیڑھی ہو گئی یہ زبان۔ میرے آقا نے صحابہ نے فرمایا جاؤ کول بیٹھ کے تلقین کرو۔ انہاں بھی تلقین کیتی، نہ پڑھیا۔ آپ نے پوچھا او دی ماں تے باپ دے وچوں کوئی زندہ ہے؟ او تیرے ابے دی توتی نو بال پائے ہون، تو منسٹر لگایا ہوئے، رب کعبہ دی قسم ہے او توتی آیا باپا جد تے راضی نہ ہویا تیری منسٹری کسے کم دی نہیں۔ حضور دی امی جی دی فرمایا انہوں بلا کے لیا، پھر حضور دے بڑھاپے دا خیال کردے ہوئے آپ ہی چلے گئے۔ حضور بڑھیا دا بڑا احساس کردے سی، آپ تے کردے ہی نہیں، ہن تے ایڈے ایڈے منڈے بابے دے گل پے کھڑے ہوئے تے ہن نہ تینوں دستا نہیں، اودے پمچ تے پھر کہن گیا داڑھی کد لی رکھی، لا حول ولا قوت الا باللہ۔ میرے آقا احترام کرتے سن، جے دا ایمان ہے میرے نال مل کے کہے گا۔ میرے پیارے مسلمان بھائیو، جناب علی نبی پاک جا رہے ہیں، ادھروں اماں بھی تری ہوندی ہے، ملاقات ہو گئی، عرض کیتی سونیا کملی والیا کیوں تسی زحمت کیتی ہے؟ میں جو آ رہی سا، میرے آقا فرمایا تیرا بڑھاپا محمد نو لے آیا ہے صلی اللہ۔ فرمایا علقمہ کیسا بندہ سی؟ انہوں نے کہا حضور بہت اچھا، حضور بہت اچھا۔ آپ نے فرمایا نماز پڑھدا سی؟ انہوں نے کہا نماز پڑھدا سی، روزے رکھدا سی تے تواڈے مگر جماعت نہ پڑھدا سی۔ سبحان اللہ۔ آپ فرمایا نہیں نہیں یہ نہیں میں پوچھے، اے دس تیرے نال رویہ کر حد نہیں ہو گئی تیرے نال رویہ؟ انہوں نے کہا حضور میں اودے تے راضی نہیں ہاں، کیونکہ آپ نے فرمایا کیوں؟ انہوں نے کیا ہے آپ دی بیوی نو میرے تو افضل سمجھدا سی، مینوں کم سمجھدا سی۔ نبی پاک علیہ السلام نے بس میری بات ختم ہو گئی۔ نبی پاک سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اچھا ہون ادنا کر بی بی، تیری ناراضگی دی وجہ تو دی زبان ٹیڑھی ہو، اللہ دا نہ ہی ماں نے ناراض نہ کر، باپ نے ناراض نہ کر۔ صحابی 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 کا جا کے سوچی جب ستا رہا تھا، زبان ٹیڑھی ہو گئی۔ حضور فرمایا ماں تیری ناراض، حضور دا صحابی نماز پڑھن والا، روزے رکھن والا، بس ماں دی ناراضگی نال زبان تے کلمہ جاری کیا۔ آپ نے فرمایا ماما انہوں معاف کر دے۔ انہوں نے کہا حضور انہیں میں بڑا دکھ میرا نہیں دل کر دے میں معاف کرا۔ آپ فرمایا بلال جاؤ تو لکڑیاں لے آؤ، دوروں کی کرنی ہیں؟ فرمایا انہوں جلانے یہ دی صدا تے انہوں دینی ہے نا۔ انہوں نے کہا حضور میں نہیں دیکھ سکتی، اب بسم اللہ میں صدقے جاواں اتے خوش بسے پت میرا اور قتل ہویا گل مقدینہ ہے انہا پترا باج ہمیرا۔ بس ماں نے معاف کیتا تو دی زبان تے کلمہ جاری ہو گیا۔ میرے آقا نے جنازہ پڑھایا، اچھی بولو سبحان اللہ۔ کس نے جنازہ پڑھایا؟ نبی پاک نے۔ اور گل آخری ہے تو سن لو، آپ نے جنازہ پڑھا کے نا سرکار قبر تے انج کھڑے ہو گئے، کھڑے ہو کے فرمایا اوے انصاریوں تے اپنے تمام صحابہ نو آپ نے اعلان کیتا، فرمایا جیڑا بندہ اپنی بیوی نو ماں نالوں افضل سمجھے گا
او دے تے اللہ دی تے اللہ دے فرشتیاں دی تے سارے انساناں دی لعنت ہے۔ بس میری تقریر مک گئی، توجہ رکھنا، گھراں دے اندر خیال کرنا، ماں دی عزت ماں دی جگہ تے، بیوی دا مقام او دی جگہ تے، بیٹی دا مقام او دی جگہ تے، ساس دا مقام او دی جگہ تے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔